آمين. وإذا مرضت فهو يشفي أجمل الذين آمنوا وهم الشفاء يشفي صدورهم المؤمنين. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم على المؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت. اے الہ العالمین جتنے اہل اسلام تیرے دربار حاضر ہیں سب کی حاضری میں قبول امین فرما سب کی نعمت ہدایت عطا فرما صراط مستقیم عطا فرما شر شیطان اور شر نفس کو محفوظ یا اللہ جو بیمار ان شفا عطا فرما مقروض ان قرض دور فرما جو بے اولاد ان عاشق رسول بیٹے عطا فرما ان اولاد بخشیاں نیک بنا سب دے بچے نو قرآن دا علم عطا فرما قرآن دا نور عطا فرما یا اللہ سڑے دل نو قرآن نال آباد فرما گھراں نو قرآن نال آباد فرما بستیاں قرآن نال آباد فرما پورے ملک وچ قرآن دا آئین نافذ فرما اپنے نبی دی سچی محبت عطا فرما معرفت عطا فرما یا اللہ جنہ دوستاں نے اہتمام کیتا یا اللہ جس نے جتنا حصہ پایا یا اللہ اس نے دا صلہ عطا فرما یا اللہ جس نے جتنی محبت کیتی مولا کریم اس کی محبت کو قبول فرما قدر عظیم عطا فرما یا الہ العالمین میرے ملک پاکستان میں حفاظت فرما اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما سرحدات کی حفاظت فرما پولیس دی فوج دی حفاظت فرما یا الہ العالمین ملک دے چہنے والے دی خیر فرما نیک اور اچھے حکمران عطا فرما یا الہ العالمین اپنا فضل و کرم عطا فرما مولا کریم دنیا دے جس خطے دے اندر مسلمان پریشان ہیں مولا تو انہاں دی غیبی مدد فرما کشمیر دے مسلماناں نوں آزادی عطا فرما فلسطین دے مسلماناں نوں آزادی عطا فرما برما دے مسلماناں سے رحم فرما عراق ایران افغانستان روح زمین تے جس جس نے بھی تیرے نبی دا کلمہ پڑھیا مولا انہاں دی عزت دی جان دی مال دی ایمان دی حفاظت فرما اللہ ہر دی خیر فرما مولا رکھی نال شان دے ٹوری نال ایمان دے ایمان تے زندہ رکھی ایمان تے موت دے مولا سی مر جائیے مر کے قبر جائیے تیرے نبی دے سامنے پیش ہو گئے یا اللہ سے جتنے بیٹھے ہیں سن قبر چپڑے نبی دے سامنے شرمندہ نہ کرے خاص فضل فرما مولا بالخصوص جنہیں لوگوں دعا واسطے آخے یا اللہ تو انہوں دیا دعاواں قبول فرما حاجات کو پورا فرما یا اللہ اے اتنے بندے صرف آمین آمینہ دے بیٹھے مولا میں تے انہاں دے دلاں دے راز نہیں جاندا لیکن تو تے سب دے دلاں دے راز جاننا ہے یا اللہ اے جو مجھے بیٹھے دے عطا فرما رحمت کا فیصلہ فرما یا اللہ اپنے محبوب دی وجہ تو سب تے فضل فرما یا اللہ تیرے نبی دا ذکر ہویا اس پورے چک تے رحمت فرما اے دے اباق جواب تے زمین اللہ زمین دی برکت فرما یا اللہ اے الہ العالمین جڑے دکاندار بیٹھے انہاں دے کاروبار وچ برکت فرما جی جڑے بچے بیٹھے انہاں نوں علم عطا فرما جڑے بزرگ بیٹھے مولا انہاں نوں صحت اور سلامتی عطا فرما جڑے نوجوان ہیں انہاں دی جوانیاں حضور دی غلامی وچ قبول فرما یا اللہ سب تے فضل اور کرم عطا فرما سڑیاں ماما بہناں وی سندیاں بیٹھے یا اللہ انہاں دے وی ہتھ اٹھائے انہاں دی مراداں وی پوریاں فرما یا اللہ تیرے نبی دے ذکر سننے واسطے حاضر ہوئیاں مولا انہاں نوں وی اس دا صلہ عطا فرما سیدہ کائنات حضرت سیدہ بی بی فاطمہ الزہرا سلام اللہ و سلام علیہا آپ دے طریقے مبارک دے مطابق سڑیاں ماما بہناں نوں زندگی گزارن دی توفیق عطا فرما شرم اور حیا عطا فرما ایمان دی لذت نعمت عطا فرما یا الہ العالمین اپنے فضل و کرم دے نال انہاں سب دی دعاواں نوں قبول فرما جدن ماما نیکو دیا پتر بھی فرید ہوندے ہیں مولا او ماما عطا فرما کہ جنہاں دے بیٹے فرید بنے مولا او ماما ماما نیک ہوے تو پتر فرید ہوندا ہے ماں نیک ہوے تو پتر داتا علی حجویری ہوندا ہے ماں نیک ہوے تو بیٹا سلطان باہو ہوندا ہے ماں نیک ہوے تو بیٹا مبارک شاہ بغدادی ہوندا ہے ماما دا نیک ہونا بہت ضروری ہے اللہ پاک
ਸਰੀਆ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਨੇਕੀ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਈਮਾਨ ਦੀ ਲੱਜ਼ਤ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਯਾ ਅੱਲਾ ਸਭ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਫਰਮਾ। ਯਾ ਅੱਲਾ ਜੋ ਬੇ ਔਲਾਦ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਵਿੱਚ ਅਤਾ ਫਰਮਾ। ਯਾ ਅੱਲਾ ਜਦੋਂ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਆਮਦ ਹੋਈ, ਮਿਲਾਦ ਮੁਸਤਫਾ ਹੋਇਆ, ਮਾਲਾ ਤੂੰ ਮਾਵਾਂ ਨੂੰ ਪੁੱਤਰ ਵੰਡੇ। ਮਾਲਾ ਅੱਜ ਅਸੀਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਖੁਸ਼ ਤੇਰੇ ਨਬੀ ਲਜਬਾਲ ਦਾ ਸਦਕਾ ਮੰਗਦੇ ਹਾਂ। ਯਾ ਅੱਲਾ ਜਿਤਨੇ ਵੀ ਬੇ ਔਲਾਦ ਨੇ, ਮਾਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਬੇਟੇ ਅਤਾ ਫਰਮਾ। ਯਾ ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਬੇਟੀਆਂ ਅਤਾ ਕੀਤੀਆਂ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਬੇਟੇ ਅਤਾ ਫਰਮਾ। ਯਾ ਅੱਲਾ ਫਜ਼ਲ ਔਰ ਕਰਮ ਫਰਮਾ, ਐਸਾ ਖਜ਼ਾਨੇ